حضرت مولانا محمد الیاس مدنی صاحب کو جو ہمارے پاس الحمدللہ صاحبان سے تشریف لائے ہیں، تمام احباب سے گزارش ہے جو پیچھے دیواروں کے ساتھ ٹیک لگا کر بیٹھے ہوئے ہیں کہ وہ آگے آگے تشریف لے آئیں، قرآن کی مجلس میں قریب قریب ہو کر بیٹھا کریں، دل قریب ہوتے ہیں۔ میں بلا تاخیر دعوت کتاب دیتا ہوں محترم جناب محمد الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سارے اکھر مولا تیرا تیرا، سارے اکھر مولا تیرا تیرا، تے ہاں بھی آخر تیرا۔ سارے اکھر مولا تیرا تیرا، تے ہاں بھی آخر تیرا۔ تیرا تے مولا کچھ بھی نہیں گھٹدا، کدی تو ہی کہہ چھٹ میرا۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، ساڈی
دے مولا ساڈی جھولی بھر دے مولا اسی در تیرے تے آیا کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں صدقہ اپنی رحمت دا مولا جھولی دے وچ پا دے جھولی دے وچ پا دے گناہگاراں دے عیباں تے رحمت دے قلم چلا دے رحمت دے قلم چلا دے تینوں واسطہ اپنی رحمت دا مولا واسطہ اپنی رحمت دا اج دل دیاں ہون صفائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں بیماراں دی سونے ربا دور ہوے بیماری دور ہوے بیماری اولاد نرینہ دے دے سب نو دور ہوے لاچاری دور ہوے لاچاری تینوں واسطہ اپنی رحمت دا مولا واسطہ اپنی رحمت دا اج سب دیاں ہون بھلائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں اللہ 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 کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان عطاویں ربا رحمت تیری ربا رحمت تیری دے دیدار اس سونے دا دے دیدار اس سونے دا جدے شہر دیاں قسمت اچائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں ساڈی جھولی بھر دے مولا میری جھولی بھر دے مولا اسی در تیرے تے آیا کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں ہما قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے خاص ہے اس اللہ احکم الحاکمین نے مینوں اور تہانوں پیدا فرمایا حمد و ثنا دے بعد درود و سلام آقا دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تمہارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدس مظاہر واسطہ عزیز بھائیو دوستو بزرگو میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ باپ کا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بھی بنایا اور مسلمان بھی بنایا حضرات سب تو پہلے میں اپنے مالک و خالق دی بارگاہ عالیہ دے اندر شکر دے کلمات ادا کرانگا کہ جس اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی توفیق خاص نال میری جماعت دی عظیم درسگاہ جامعہ سلفیہ دے اندر قرآن و سنت دیاں باتاں سنن سنان دا اللہ رب العالمین نے موقع نصیب فرمایا یقیناً میرے واسطے یہ بہت بڑی سعادت دی بات اور دعا گو ہاں جن احباب نے آج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام دا اہتمام انتظام کیتا
اللہ میرے ان احباب میرے بھائیوں کی محنت کاوش محبت کو قبول فرما لے۔ تسی جنہیں احباب اللہ دے گھر دے اندر قرآن و سنت دی باتاں سننے واسطے آئے ہو، اللہ تہاڈا سارے دا آنا قبول فرما لے۔ بھائی توصیف الرحمان صاحب بڑی خصوصی کاوش ہے انہوں دے والد محترم واسطے دعا کروں گا، اللہ تعالیٰ انہوں نے مغفرت فرمائے۔ حضرات میں ایک طالب علم ہوں، کوئی عالم نہیں، چند معروضات تو صاحبات کے سامنے رکھاں گا۔ یہ مسند شیوخ الحدیث کی، یہ مسند میری جماعت دے کبار علماء دی، تو میں نا چیز دو چار معروضات تواڈے سامنے انشاءاللہ رکھاں گا اللہ دی توفیق خاص نہ۔ ویسے بھی میں تواڈے فیصل آباد کے اندر جمعہ مستقل پڑھانا، غوثی آباد مبارک مسجد کے اندر انشاءاللہ بھائیاں نال ملاقاتاں ہوندیاں رہن گیاں، ہوندیاں رہندیاں۔ حضرات ہر مسلمان بندے دی ایک خواہش اور تمنا ہے کہ میرا اللہ میرے تے راضی ہو جائے۔ تواڈی تمنا ہے، تسی چاہتے ہو نا کہ اللہ تواڈے تے راضی ہو۔ اسی نمازاں پڑھ رہے ہیں، روزے رکھ رہے ہیں، زکوٰۃ دے رہے ہیں، حج کر رہے ہیں، عمرہ کر رہے ہیں، غرض یہی ہے کہ کسی طرح اللہ نو ساڈے اعمال پسند آ جان اور اللہ ساڈے نال محبت کرے۔ اللہ دا پیار، اللہ دی محبت نصیب ہو جائے، کوئی ایسا فارمولہ، کوئی ایسا عمل ساڈے ہاتھ لگ جائے کہ اسی اپنے مولا دے محبوب بندے بن جائیں۔ اگر تسی چاہتے ہو نا اللہ دے محبوب بندے بننا، اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال پیار کرنا، اگر تواڈی خواہش ہے کہ اللہ رب العالمین تانوں اپنا خاص اور پسندیدہ بندہ بنا لے، تو میری گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرما۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بہت سارے مقامات تے اپنے محبوب لوگوں کا ذکر کیتا کہ جنہاں لوگوں نے اللہ پیار کردے نے، اللہ جنہاں لوگوں نے محبت فرما دے نے۔ پہلے نمبر تے سماعت فرما لو، پہلا اصول، اگر تسی اللہ دی محبت چاہتے ہو، اللہ دے محبوب اور پسندیدہ بندے بننا چاہتے ہو، تو پہلا اصول کی توجہ فرما۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کر دائے۔ اللہ رب العالمین فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں، اللہ احکم الحاکمین نے میرے محبوب پیغمبر نے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں ایک کملی والے سونے محبوبہ اعلان فرما دیو، دنیا والے نو پیغام سنا دیو، قل محبوب تسی اعلان کرو نا، تسی دنیا والے نو پیغام سنا۔ اللہ جی کس بات کا اعلان، کہا پیغام؟ اللہ فرماتے ہیں ان کنتم تحبون اللہ، میرے انہاں بندیاں نو اعلان کرو، انہاں لوگاں نو پیغام سناؤ جڑے بندے چاہتے ہیں ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، جڑے بندے چاہتے ہیں ساڈا مولا ساڈے نال پیار کرے، اللہ دی محبت نصیب ہو جاوے، اللہ دا قرب نصیب ہو جاوے، اسی اللہ دے محبوب بندے بن جائے، کوئی ایسا عمل مل جائے، کوئی ایسا فارمولہ لگ جاوے کہ اسی اللہ دے محبوب اور پسندیدہ بندے بن جائے۔ انہاں بندیاں نال اعلان کرو نا جڑے اللہ دی محبت دی غرض رکھدے نے، جڑے اللہ رب العالمین دے پیار دے متلاشی نے، جڑے چاہتے ہیں مولا سے محبت کرن، انہاں بندیاں نال اعلان کرو فتبعونی فتبعونی۔ انہاں بندیاں نو کہہ دیو نا او تہاڈی اتباع کرنے والے بن جان، تہاڈی پیروی کریا کرن، تہاڈی اتباع کریا کرن۔ اللہ اکبر۔ حضرات توجہ فرمانا، جامعہ سلفیہ میرے مسلک دی عظیم درسگاہ دے اندر آنے والے
نو سماعت کرنے والے اللہ پاک نے قرآن پاک کے اندر کئی مقامات تے لفظ اطاعت بولے ہیں کہ تسی میرے نبی دی اطاعت کریا کرو. اتنے اللہ فرماتے نے فاتبعونی میرے نبی دی اتباع کریا کرو. اطاعت امانی ہو رہے اتباع امانی ہو رہے اطاعت ہے کہ اللہ دے رسول دا کہنا منیا جائے. میرے نبی پاک علیہ السلام دی اطاعت اللہ دے رسول جو فرما دے اون دے عمل کیتا جاوے. اللہ دے قرآن نے وضاحت کی تھی. اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کے ناتے لوگوں میرا نبی جس بات کا تنو حکم دے وے انہوں مان لیا کرو, جو تنو دے دے وے وہ لے لیا کرو. جتوں میرا نبی روک دے وے منع کر دے وے بات آ جایا کرو رک جایا کرو وہ کام نہ کرو. جڑا کام تانوں اللہ دے رسول آرڈر دین انہوں کرنا ہے وہ دے اندر تواڈے واسطے بھلائی ہے. جتوں روک دیون اوتھوں رک جانا ہے دے واسطے دے اندر ہی تواڈے واسطے بہتری ہے. مگر اتنے اللہ فرماندے نے فاتبعونی میرے نبی دی اتباع کرنی ہے. اتباع دمانی کی ہے. نماز موج پڑھنی ہے جنہیں کملی والے پیغمبر نے پڑھی ہے. حج موج کرنا ہے جنہیں میرے پیغمبر نے ادا کیتا ہے. بڑی شہید نشے جناب شب و روز دے اندر تواڈے اعمال موجنے ہونے چاہیے. اللہ اکبر. فیصلہ بادیا جامعہ سلفیہ دے اندر آنے والے ہر عمل دی قبولیت دے واسطے تین چیزاں لازم و ملزوم نے. ہر عمل دی قبولیت دے واسطے تین چیزاں ضروری نے. پہلے نمبر تے بندے دا ایمان دا ہونا ضروری ہے, توحید پرست ہونا ضروری ہے. اللہ اکبر. بندہ ایماندار نہیں ہے اللہ دی توحید تے جاب ایمان نہیں لے کر کے آیا میرے رب العالمین اپنا علاج میں مشکل کشا سے حاجت روا نہیں بندہ. ایسا بندہ کوئی بھی نیکی کرے وہی کوئی نیکی قبول نہیں کی جائے گی, کوئی عمل قبول نہیں کیتا جائے گا. دوسرے نمبر تے عمل دی قبولیت دے واسطے ضروری اخلاص نیت دا ہونا. اگر نبی پاک علیہ السلام دے فرمان دے مطابق اللہ دے قرآن دے مطابق اسے بندے دی نیت اللہ واسطے خالص نہیں ہے, حجاں کرے زکاتاں دے روزے رکھے اللہ کو اکبر افطاریاں کراوے اللہ دی بارگاہ دے اندر دا کوئی عمل قبول نہیں کیتا جائے گا. اللہ نو دی کوئی نیکی پسند نہیں ہے. اگر بندہ ریاکار ہے دکھلاوے واسطے کردا ہے اللہ دی رضا واسطے نہیں کردا. تیسرے نمبر تے عمل دی قبولیت دے واسطے میرے نبی دا طریقہ بھی ہونا ضروری ہے. وہ اپنی مرضی دے نال عمل کرے اللہ تیرا عمل قبول نہیں کرے گا. اگر میرے نبی دا طریقہ نہیں ہوئے گا حضور دا طریقہ ہونا ضروری. اللہ دے رسول دا طریقہ حضور دی سنت کو لازمی پکڑنا ہے. میرے نبی دے اسوہ حسنہ نو پرانا ہے. اللہ فرماتے نے فاتبعونی میرے نبی دی اتباع کریا کرو. اللہ دے رسول دی پیروی کرنی ہے. اتباع دمانی جی میں میرے نبی نے زندگی گزاری ہے اور جو تسی گزارنی ہے بڑی حالاتاں گزرن دے اسی انداز دے نال بڑے دن گزرن دے اسی انداز دے نال. ہندوؤں دے پیچھے نہیں چلنا, عیسائیاں دی طریقے نو نہیں اپنانا, یہودیاں دی سیرت نو نہیں اپنانا, مرزیاں دے پیچھے نہیں چلنا بلکہ میرے نبی دا طریقہ اپنانا ہے. اللہ دے رسول دی تابعداری تے فرما برداری کرنی ہے. اللہ دا قرآن کو اور مقام تے وضاحت کردا پے. اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. العالمین فرماندے نے او لوگ جڑے ایماندار بندے ایماندار اللہ دی ربوبیت و الوہیت و وحدانیت ایمان رکھنے والے بندے جڑے اللہ دا ذکر کرنے والے اللہ دا شکر ادا کرنے والے بندے انہاں واسطے اللہ فرماندے نے اساں اپنے نبی دی زندگی نو بہترین نمونہ بنا دیتا ہے, اسوہ حسنہ بنا کے پیش کیتا, ایک آئیڈیل بنا کے پیش کیتا. اساں اپنے نبی دی زندگی نو مومناں واسطے ایک مشعل راہ بنا کے پیش کیتے. حضرات زندگی ان گزارنی ہے انہیں میرے نبی نے گزاری. اور توجہ کرنا ذرا غور کرنا تسی غور کرنا میرے نبی نے زندگی کی
کیویں گزاریے اپنے دے نال نبی پاک دا رویہ کیسا بیگانیاں دے نال کیسا یاراں دے نال اغیاراں دے نال سجناں دے نال دشمناں دے نال میرے نبی کے سندان نال پیش آندے سن اگر تیرا رویہ اونج دا ہی ہے تے پھر تو مبارک بات دا مستحق ہے اگر تو نبی پاک دی سیرت نہیں بنائی کملی والے دا طریقہ نہیں بنایا پھر کوئی فائدہ نہیں تیرے محل دا ہوئے گا حضور دی سیرت نو بنانا ضروری ہے اللہ فرماندے نے فتبعونی اللہ کو اکبر حضور دی پیروی کرو اللہ دے نبی دی تابعداری کرو اتباع دے فرما برداری کرو نا اگر کرو گے فیصلہ بازی ہو پھر اگلی گل سن لو اللہ فرماندے نے یحببکم اللہ اگر تسی میرے نبی دی اتباع کرو گے میں اللہ بڑھنا پیار کرانگا اللہ دی محبت تمہیں مل جائے گی تسی اللہ دے محبوب تے پسندیدہ بندے بن جاؤ گے اللہ کو اکبر اگر جدوں اللہ بڑھنا پیار کرے گا سوڑیا پھر پتہ ہے کی ہوئے گا اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ تواڈے سابقہ گناہ معاف کر دے گا اللہ تواڈیاں غلطیاں تے عیباں تے رحمت دے قلم پھیر دے گا کرنا کی ہے میرے نبی دا طریقہ اپنانا ہے اللہ دا محبوب بندہ بننے واسطے اللہ دا پسندیدہ بندہ بننے واسطے پہلا اصول ہے کہ میرے نبی دی تابعداری کی جاوے اللہ دے رسول دی اطاعت و فرما برداری حضور دی پیروی کی جائے اللہ تیرے نال پیار کرنگے اللہ دے قرآن دے بہور مقام سننا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا قربان جاواں اللہ کی فرما رہے نے اللہ رب العالمین فرماندے نے جڑا بندہ اللہ دے رسول دی تابعداری کرے گا اللہ دے رسول دے احکامات نو منے گا اللہ فرماندے فاولائک مع الذین اللہ رب العالمین انہاں لوگاں دا ساتھ عطا فرمائے گا فاولائک مع الذین انعم اللہ علیہم جڑے بندے اللہ دے محبوب بندے نے جڑے بندے اللہ دے انعام یافتہ بندے اللہ دے پیارے بندے جڑے اللہ نو بڑے محبوب تے بڑے پیارے اللہ دے انہاں لوگاں دا ساتھ عطا کرے گا جنہاں دے بارے ہر نماز دی ہر دعا ہر نماز دی رکعت دے اندر تو اللہ کو سوال کرنا پڑھ دیو ہر نماز دے اندر اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ کو اکبر یار جامع سلفیہ دی مسجد تے بیٹھا میں اللہ دا قرآن سننا چاہنا اے تو تینوں اللہ دا قرآن ملے گا میرے نبی دا سچا فرمان ملے گا نبی پاک علیہ السلام دے سینے پاک تے اللہ نے قرآن نازل فرمایا جڑا ہر نماز دی رکعت اندر پڑھ دیو اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم سونیا رب اللہ جی سانو صراط مستقیم عطا فرما اللہ ایسا رستہ عطا فرما جڑا رستہ تیرے انعام یافتہ بندیاں دا رستہ جڑا رستہ تیرے نیکوکار بندیاں دا رستہ جڑا رستہ اللہ تیرے کامیاب بندیاں دا رستہ جڑا رستہ تیرے محبوب بندیاں دا رستہ اے اللہ فرماندے نے فاولائک مع الذین انعم اللہ علیہم فرمایا میرے بندے تو میرے نبی دی اطاعت کر میرے نبی دی تابعداری کر میں تینوں انہاں لوگاں دا ساتھ عطا کراں گا جڑے میرے پیارے بندے نے جڑے میرے محبوب بندے نے تو میرے نبی دی اطاعت کر پھر میں کہنا پینا انہاں ساری آیاتاں دا ترجمہ اس انداز نال کرنا پینا جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا او تیرے حج نمازاں روزے بندیا کس کاری تیرے حج نمازاں روزے بندیا کس کاری دل وچ نہیں دے پیار مدینے والے دا بن جاتا بیادار
صاف دل نہیں لگدا کدرے بھی تکیا جنا گھر بار مدینے تکیا جنا گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اللہ دے پسندیدہ لوگاں دی گل ہو رہی نا اللہ دے محبوب بندیاں دی گل ہو رہی ہے اللہ نو نبی پاک دے صحابہ دا ایمان بڑا پسند ہے تائیں تے اللہ نے فرمایا نا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا آئیوں جنتی ہے ہر یار مدینے والدہ بان جاتا بے ادار مدینے والدہ حضرات توجہ فرمانا پہلے نمبر تے چاندے اللہ تو انہوں پیار کرے اللہ تو انہوں محبت کرے تے نبی پاک دی اتباع کرو دوسرے نمبر تے میرے نبی دی اطاعت کرو اگلی گل سنے اللہ فرماندے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ دے محبوب بندے کون نے صدیقین اللہ دے پسندیدہ بندے اللہ اکبر تسی سچے بن جاؤ سچ بولیا کرو حق دیاں گواہیاں دیا کرو جھوٹ تو بچیا کرو تسی اللہ دے محبوب بندے بن جاؤ گے والشہداء شہید اللہ دے پسندیدہ بندے نے مر جانا ہے سونیا دنیا چھڑ کے چلیا جانا وے پچھلے سال نئی صفحہ دے اندر بڑے بڑے چہرے تو نظر آندے ہون گے جڑے اج تو نظر کوئی نہیں آندے دنیا تو اساں بھی ٹر جانا وے ساڈیاں اولاداں بھی ٹر جانے ہر چیز واسطے موت ہے ہر جاندار چیز میں موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے جدوں مر جانا ہے اللہ اکبر تینوں اپنے گھر دی چارپائی تے بھی موت آ جانی ہے رستے دے اندر حادثے نال بھی موت آ جانی ہے تینوں ہسپتال دے بیڈ تے لیٹے بھی موت آ جانی ہے نبجا رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جاڑی موت تے آ کر کے رہنی سونیا پھر اللہ کو دعا کریا کر مولا زندگی دیوی ایمان والی دیوی موت دیوی شہادت والی دیوی کیونکہ شہادت والی موت اللہ نو بڑی پسند ہے شہید لوگ اللہ دے محبوب بندے نے اگے فرمایا والصالحین صالحین اللہ دے محبوب بندے پسندیدہ بندے اسی صالح بن جاؤ یعنی اچھے عمال کرنے والے بن جاؤ برائی تو بچن والے بن جاؤ اللہ کو ڈر کے زندگی گزارو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ رمضان دا مہینہ روزے رکھ دے پہنچے اللہ نے روزے پڑھے تے فرض یہ اس واسطے کی دے رہے اللہ رب العالمین فرماندے نے لعلکم تتقون میں تا روزے فرض کی دے کہ تسی تقوی اختیار کر لو تسی پرہیزگار بن جاؤ وہ بندہ کہتا تقوی والا بندہ ہے جڑا روزہ بھی رکھے تے برا دا حق بھی مار لوے وہ بندہ کہتا تقوی والا بندہ ہے جڑا زکات بھی دے تے اپنی بہن دی جائیداد دے وچوں اپنی اجراب اوندا حق اونوں ادا نہ کرے وہ بندہ کہتا تقوی والا بندہ ہے جڑا روزہ بھی رکھے تے دکان تے بیٹھ کے نام کو دے اندر کمیاں بھی کردا ہوے وہ بندہ کہتا ایماندار بندہ ہے جنے روزہ بھی رکھے تے رشوت دا مال بھی کھائی جاندا ہے وہ بندہ کہتا ایماندار بندہ ہے روزہ بھی رکھدا ہے غریباں دے حق بھی ماردا ہے سود دا مال بھی کھاندا ہے کوئی تقوی نہیں کوئی اوندا روزہ اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں سنیا اللہ چاہندا ہے اللہ نو تیری بھوک نہیں چاہیے اللہ نو تیری پیاس نہیں چاہیے اللہ ویلے دے اللہ فرماندے لا اللہ کم تتقون میں تے چاہنا میرا بندہ پرہیزگار بن جاوے میں تے چاہنا میرا بندہ تقوی والا بن جاوے میں اللہ تو ڈرنے والا بن جائے حضرات تسی جناب اللہ تو ڈرنے والے اور تقوی اختیار کرنے والے بن جاؤ تے صالحین اللہ دے محبوب بندے دے اللہ دے پسندیدہ بندے دے رمضان دا مہینہ آیا سونیا ساڑیاں زندگیاں دے اندر پتہ نہیں دوبارہ آنا ہے کہ کوئی نہیں آنا اس مہینے نو زندگی دا آخری مہینہ سمجھ کے گزار لو اور تقوی اختیار کر لو پرہیزگاری اختیار کر لو ایسا مہینہ مقدس ملے پتہ نہیں پھر لبنا کہ کوئی نہیں لبنا میں نہ گناہ تو برکا لگوان آ گیا نیکیاں کمال و رمضان آ گیا گناہ تو برکا لگوان آ گیا نیکیاں کمال و رمضان آ گیا یار مہینے جیڑے
نہیں مسیتے وڑ دے او بھی اج ویکھ لو نمازاں پڑھ دے او بھی اج ویکھ لو نمازاں پڑھ دے اللہ نال یاریاں لواؤن آ گیا نیکیاں کمالو رمضان آ گیا شیطانہ تائیں اللہ لائیا ہاتھ کڑیاں اس لئی تے دس دیاں مسیتاں بھریاں اس لئی تے دس دیاں مسیتاں بھریاں مسجد دیاں رونقاں ودان آ گیا نیکیاں کمالو رمضان آ گیا۔ آپ لوگوں توجہ فرمانا میں جڑی گل کرنا چاہنا اللہ دے محبوب بندے کون نے صدیقین شہداء صالحین اللہ دے محبوب بندے اللہ دے پسندیدہ بندے اللہ فرماندے نے وہاں سنا اولئک رفیقا اگر تسی یہ کام کرو گے میں تمہیں ایسا ساتھ عطا کراں گا جدی زمانے اندر مثال ہی کوئی نہیں ہوئے گی ایسا پاکیزہ ساتھ ملے گا اللہ دے محبوب بندیاں دا میں عرض کرنا چاہ رہے اللہ دے محبوب کے اللہ دے پسندیدہ بندے کون نے اور سننا ذرا اللہ دے قرآن دے کو اور مقام سننا اللہ فرماتے ان اللہ یحب المتوکلین اللہ فرماندے نے وہ لوگ جڑے اللہ دی ذات تے توکل رکھن والے اللہ دی ذات تے بھروسہ یقین رکھن والے بندے وہ اللہ دے محبوب بندے نے اللہ انہوں بڑا پسند کر دے اللہ انہوں پیار کر دے انہاں لوگاں نوں جڑے اللہ دی ذات تے توکل رکھن والے فیصلہ بازیاں اللہ دی ذات تے یقین رکھن والا بن جا اللہ دی ذات تے توکل بھروسہ رکھن والا بن جا اللہ دی قسم کبھی تینوں تھوڑ نہیں آئے گی کبھی تیرے تے پریشانی نہیں آئے گی تیرا یقین پختہ ہونا چاہیے حضور فرماندے نے اگر بڑا یقین اللہ دی ذات تے انجدا ہو جائے جویں پرندیاں دا اللہ دی ذات تے یقین ہے توکل اللہ بن جائے تے پھر تانوں اللہ او روزیاں عطا کرے تہاڈے وہم و گمان دے اندر نہ ہوے غیبی خزانے جوڑیاں مداں کیتیاں جان پھر تانوں دکان تے جناب الو دے خون والے طبیب لکھوا کے نہیں لانے پین گے اگر تہاڈا اللہ دی ذات تے یقین پختہ ہو جاوے پھر گڈیاں دے تھلے ٹوٹیاں یا جوتیاں نہیں بننیاں پین گیاں اگر اللہ دی ذات تے پکا یقین ہو جاوے پھر مکاناں تے کوٹھیاں دے اوتے مڈیاں ہانڈیاں نہیں مارنیاں پین گیاں اللہ دی ذات تے یقین بڑا کیسا انسان ہے جڑا گڈی دے تھلے جُتی بنی پھردا ہے کیسا انسان ہے جڑا کوٹھی دے اوتے جناب پٹھی ہانڈی ماری پھردا ہے عجیب جی سوچ بنائی پھردا کادے لئی بنی ہے آکھن لگا مولوی جی میری 22 لاکھ روپے دی گڈی ہے میں تھلے دے جُتی بنی نوں نظر نہ لگے میں کروڑ روپے دی کوٹھی بنائی ہے اے دے اوتے میں ہانڈی مدی ماری ہے کادے لئی ماری ہے میری کوٹھی نوں نظر نہ لگ جائے کمال دیاں گلاں کرنا سونیا تیری میں سوچ تو حیران جانا مینوں بڑی پریشانی ہوندی ہے اس طرح دی گل سن کے کیسا بندہ ہے کیسی جہالت تیرے تے آئی پئی ہے کہ یقین کرن تے آیا ہے تے ٹوٹی جُتی تے یقین کر بیٹھا ہے نہیں کیتا تے کہنا تے رب تے یقین نہیں کیتا نہیں یقین کیتا اللہ رب العالمین دی ذات تے یقین نہیں کیتا اس رب تے یقین نہیں کیتا جن نے تینوں مٹی دے وچوں بنجر زمین وچوں انسان بنایا اس رب تے یقین نہیں کیتا جن نے ماں دے پیٹ دے اندر تیری روزی دا ذمہ اٹھایا اس رب تے یقین نہیں کیتا جدوں تو بولن دی طاقت نہیں سی رکھدا اللہ نے تیری ماں دی چھاتی دے اندر تیری خوراک مہیا کیتی اللہ دی ذات تے یقین نہیں کردا جن نے جناب کہ ماں دے پیٹ دے اندر اندھیریاں دے اندر روزی دین سے قادر ہے جڑا بند پتھراں دے اندر کیڑیاں نوں روزی دین سے قادر ہے یا اللہ تینوں دنیا تے روزی نہیں دے گا خدا را آونا اللہ دی ذات تے یقین رکھن والے بن جاؤ کبھی ویکھیا جے کسے پرندے نے کوئی دکان بنائی ہوے کبھی ویکھیا جے کسے کبے نے کوئی فیکٹری لائی ہوے کبھی ویکھیا جے کسے جناب جانور نے کسے پرندے نے کوئی کاروبار کیتا ہوئے گا کسے نے کوئی نہیں کیتا جدوں صبح اٹھ دینا اللہ دا نام پکار کے نکل جاندے نے اللہ دی ذات تے یقین کر کے شام نو کار آندے نے آپ بھی رج کے آندے اپنی اولاد واسطے بھی لے کے آندے تو 6 فٹ کا سونا سنکھا جوان پڑھیا لکھیا جوان ہو کے اللہ دی ذات تے یقین نہیں بناتا میں نہیں آندا
دکان نہ چلایا کر، مہنیاں دا کاروبار نہ کریا کر، کر کاروبار پر یقین اللہ دی ذات تے بڑا، کر زمیندارا پر یقین اللہ دی ذات تے، کر دکانداری پر یقین اللہ دی ذات تے، انہاں دکاناں دے اندر، انہاں کاروباراں دے اندر، انہاں شوراماں دے اندر کچھ نہیں، اللہ دی ذات تے یقین بڑا، اللہ دی ذات تے یقین کیسا بنانا ہے میرے رب دی ذات تے، اور قسم رب ذوالجلال دی لوگو اگر تہاڈا یقین پختہ ہے نہ اللہ دی ذات تے، پھر اللہ دی طرف پتہ ہے کیویں مدد نازل ہوئے گی۔ حدیث پاک اندر آندا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے رسول غزوے تو واپس آ رہے، صحابہ میرے نبی دے نال نے، چلدیاں چلدیاں رستے دے اندر حضور فرماندے نے صحابہ ایتھے رک جاؤ نا، ایتھے پڑاؤ ڈالو نا، تھوڑی دیر آرام کر لئیے۔ اللہ دے رسول آرام فرمان لگے، صحابہ بھی دیگر وہ بھی آرام کرنا پہلے۔ نبی پاک علیہ السلام نے اپنی تلوار ایک درخت دے نال لٹکا دیتی ہے تے میرے نبی زمین تے آرام کرن لگ جاندے۔ اللہ دے رسول لیٹ گئے نے، حضرات ایک یہودی آدمی مشہور زمانہ روایت، میں بس نبی پاک دا اللہ دی ذات تے یقین تے دسنا چاہ رہے ہیں، جس نبی دا کلمہ پڑھے گی اس نبی دی سیرت تے غور کر، جس نبی دا کلمہ پڑھے گی اس نبی دی اللہ دی ذات تے یقین تے غور کر۔ اللہ اکبر، لیٹے ہوئے نے زمین تے، ایک آن والا ایک یہودی آدمی آ گیا، میں تیرے تصورات دی دنیا دے اندر لے کر کے جانا چاہنا، آیا ہے بندہ، انہیں آ کے تلوار اتار لیے، یہ ہم تلوار کٹی۔ اللہ دے رسول نے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم کھڑے ہو جاؤ۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام سوتے پئے سن، میرے نبی بیدار ہوئے نے، ذرا دل دیاں جناب اللہ اکبر دماغ دی کھڑکیاں کھول کے دلاں نوں صاف کر کے میری گل تے توجہ کریا جے یارو، منظر اکھاں دے سامنے لے کے آؤ۔ یہودی نے تلوار پکڑی ہے تے سر تے آ کے کھڑوتا آیا، میرے نبی زمین تے لیٹے ہوئے نے، نیند تونے ہونے بیدار ہوئے نے۔ بندہ جدوں یکدم جاگ لینا اٹھ جاندا ہے، بیدار ہوندا ہے، بندے نوں ہوش ہی صحیح طرح کوئی نہیں ہوندی، مگر توجہ کرنا غور کرنا، وا سونیا محبوبا اللہ دی ذات تے کیسا توکل اور یقین ہے۔ یہودی کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑیاں تسی توحید دیاں گلاں کردے جے، بڑی اللہ دی ربوبیت نوں بیان کردے جے، ہن دسو نا تلوار میرے ہاتھ اندر ہے، تسی زمین تے بیٹھے ہو، ہن دسو نا میرے کول تینوں کون بچائے گا، کون تہاڈی مدد کرے گا، کون تانوں آ کے چھڑائے گا۔ تے میرے نبی نے یہ نہیں آکھیا میرے صحابہ لیٹے ہوئے نے، میرے نبی نے آکھیا یہ نہیں آکھیا کہ میں جد الانبیاء دا جناب اللہ اکبر اولاد دے وچوں ہاں، میرے نبی نے یہ نہیں آکھیا میں اللہ دا برگزیدہ پیغمبر ہاں، ہنے ہی بڑا کچھ ہو جائے گا، نہیں حضور فرماندے نے کمڑیا تینوں پتہ ہی نہیں ہے، اج ہی نہیں میرے تے جدوں بھی کوئی مشکل آئے گی تے مینوں میرا اللہ بچائے گا۔ اللہ دی ذات تے یقین، اللہ دی ذات تے توکل، جدوں یقین نال اے گل کیتی ہے، اللہ دا نام پکاریا، اے ہاتھ کمبے تلوار زمین تے جا ڈگی ہے، تے میرے نبی نے تلوار چک لی، ہن دسنا یہودیا میرے کول تینوں کون بچائے گا۔ اللہ اکبر، یار یقین ہوے نا پختہ، اللہ دی ذات تے توکل ہوے نا، تے پھر اللہ انج مدد کردا ہے۔ تسی بھی اللہ دی ذات تے یقین بنا لو، اللہ دے محبوب بندے بھی بن جاؤ گے، بڑیاں لوڑاں تھوڑا بھی پوریاں ہو جان گیا۔ انجنا یقین بڑھاؤنا، کیونکہ اللہ میرا ہے ہی بڑا پیارا، مولا ہے ہی اپنے بندیاں دی مدد کرنے والا۔ اے نا رب سونا کرم بے مثال کر دے، توجہ ہے، تسی تھکتا نہیں گئے، تسی پھنس گئے ہو، مدنی نو لا لیا نا، مدنی 2.5 گھنٹے جان نہیں، مدنی نے قابو آ گیا تسی۔ رب سونا کرم بے مثال کر دے، معافی منگو تو معاف لجپال کر دے، کوئی منگے تو سیو مالا مال کر دے، کوئی منگے تو سیو مالا مال کر دے۔ دن چڑھ دے جیویں تارے لوگ جاندے نے، دن چڑھ دے جیویں تارے چھپ جاندے نے، اودی زندگی چوں غم ایویں مک جاندے نے، اودی زندگی چوں دکھ ایویں مک جاندے نے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ اونوں تیرا فقیری نہیں پا سکدی، اونوں تیرا فقیری نہیں پا سکدی، کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی، جدے ویڑے
نہ سیو مالا مال کر دے کوئی منگے نہ سیو مالا مال کر دے حضرات جو فرمانا فرما دے ان اللہ محب المتوکلین اللہ رب العالمین یقین کرنے والے نو پسند کر دے اللہ دے محبوب بندے جڑے اللہ دی ذات تے توکل رکھن والے بھروسہ یقین رکھن والے بندے آؤ ذرا اگے لے کر کے چلنا اللہ فرماندے نے ان اللہ یحب المقسطین اللہ رب العالمین فرماندے نے دنیا کے نام دے لوگوں توجہ کرنا ذرا غور کرنا اللہ فرماندے نے وہ لوگ بھی اللہ دے محبوب بندے اللہ انہوں بھی پسند کر دے جڑے لوگ جڑے انصاف کرنے والے بندے جڑے عدل تو کام لینے والے بندے فیصلہ بازیو انصاف کریا کرو اللہ دے محبوب بندے بن جاؤ گے عدل کریا کرو تسی اللہ دے پیارے بن جاؤ گے تسی کہو گے مولوی صاحب عدل والی گل سنانی ہے تے پولیس والے نو سناؤ عدل والی گل سنانی ہے تے ججاں نو سناؤ عدل والی گل سنانی ہے تے چیف جسٹس نو سناؤ عدل والی گل سنانی ہے یہ نہ دنیا دے وڈیریاں تے جناب وزیر اعظم تے وزیر اعلیٰ نو سناؤ سانو سناندے پے جے میں نہ جامعہ سلفیہ دے مہماناں میں تینوں عدل والی گل سمجھا رہا اللہ دی قسم ہے انہاں ساریاں تے بھی عدل کرنا فرض ہے مگر انہاں کلیاں تے عدل کرنا فرض نہیں تیرے تے بھی عدل فرض ہے میرے تے بھی انصاف کرنا فرض ہے اللہ دا حکم ہے ساری امت دے واسطے سارے لوگاں واسطے اللہ فرماندے نے ان اللہ یامر بالعدل والاحسان اللہ فرماندے اللہ دا ڈر ہے اللہ دا حکم ہے تسی عدل کریا کرو تسی احسان کریا کرو تسی بھی عدل کرنا ہے میں بھی عدل کرنا ہے اللہ کو اکبر جے سچی پوچھو نہ فیصلہ بادی ہو اسی بھی عدل کوئی نہیں پہ کر دے میں وزیر اعظم نو جا کے کیا تھا میں نہ پولیس والے نو جا کے کیا تھا میں نہ ججاں نو جا کے کیا تھا جدوں تیرے محلے دی نکل تے ریڑی لان والا فروٹ دی اپنے گاہ کر عدل نہیں کردا تے میرے شیخاں اندر گل آندی ہے وزیر اعظم کیویں عدل کرے جدوں تو میں عدل کوئی نہیں پہ کر دے حضرات دے منسٹر عدل کر کیویں کرے جدوں باپ اپنی اولاد نال عدل نہیں پیا کردا اپنی بہناں نال عدل نہیں پیا کردا ویر اپنے بھراواں دے نال عدل نہیں پیا کردا پنڈ دا نمبردار اپنے علاقے نال عدل نہیں پیا کردا تیری علاقے دا جنرل کونسلر اپنے جناب علاقے دے نال عدل نہیں پیا کردا تے پھر میں بڑیاں نوں جا کر کے کی آکھاں نا ایتھے ایک مثال دے طور تے گل کراں گا اللہ والے او صحیح گل ہے اسی بھی عدل تو کم کوئی نہیں پہ لیندے اسی بھی انسان تو کم کوئی نہیں پہ لیندے کیا ساڈے اندر عدل موجود ہے اسی بھی عدل کوئی نہیں کردے اللہ کو اکبر ایتھے میں گل سنان لگا سلسلہ حدیث و سیاح دے اندر علامہ البانی رحمت اللہ علیہ حدیث نقل کی دیئے نبی پاک علیہ السلام میرے محبوب پیغمبر دا فرمانے دی شان سنیا جے اسی بھی عدل کوئی نہیں کردے باپ اپنی اولاد نال عدل نہیں پیا کردا کیا کردے اولاداں دے نال عدل اگر کردے ہو مبارک باپ دے مستحق ہو نہیں کردے تے اج تو فکر پیدا کر لو عدل کریا کرو عدل گل سننا ذرا توجہ دے نال نبی پاک علیہ السلام تشریف فرمانے تے میرے نبی صحابی اللہ دے رسول دے کول بیٹھا ہویا گلاں ہو رہیاں محبت و پیار دی گفتگو ہو رہی ہے اچانک بازار دے اندر ایک بچے دے رون دی آواز آ رہی ہے ابو دیاں سلاماں دیندا آ رہے ہیں اس بندے دی جو نظر پئی ہے نا اے بچہ رون والا کوئی اور نہیں بلکہ میرا لگتے جگر ہے میرا اپنا بیٹا ہے میرا اپنا خون ہے اے کو ریا نہیں گیا اٹھیا میرے نبی دی مجلس دے وچوں جلدی نال گیا ہے اپنے پتر نو سینے نال لا لیا بیٹا تو قادر ہی روندا پیا ہے ابو جی میں گھر نہیں تواڈے کول بیٹھا ہے جانتے ہو نا بچے دی بڑی خواہش ہوندی ہے میں اپنے ابو دے نال گھومدا پھردا رہاں میں اپنے ابو دے کول بیٹھا رہاں تے باپ نے سینے نال لایا میرا پتر تو تے میری زندگی دا سرمایہ ہے قادر ہی روندا پیا ہے قادر ہی پریشان ہے نہ رو نہ گھبرا ہاں تو میرے سینے لگ جا میں سانی تے بوسے دیتے رہے لے آ کے اپنی گودی دے اندر بٹھا کے تے میرے نبی نال محو گفتگو ہو گیا اللہ دے رسول نال باتاں کردا پیا توجہ کرنا ذرا غور کرنا گلاں باتاں ہو رہی ہیں میرے پیغمبر دے نال اللہ کو اکبر ہجے تھوڑی دیر بیتی ہے نا اللہ کو اکبر تے بازار اندر ایک اور بچے دے رون دی آواز آ گئی کون بچہ ہے ایک معصوم بچی ہے اور کسے دی نہیں اس سے بندے دی لگتے جگر ہے اے دی اپنی بیٹی ہے سچی بیٹی ہے وہ بھی روندی آ رہی ہے وہ بھی چیخ مار دی آ رہی ہے روندی روندی اپنے باپ کو آ گئی اور انہیں بیٹھے میری بیٹی آ گئی ہے آگے کہندی ابو جی جی میرا ویر تواڈے کول بیٹھا تے میں بھی تواڈے کول بیٹھا اللہ کو اکبر توجہ
کرنا فیصلہ بادیو آندا بس آ گئی تے پھر بہ جا او بیٹی جڑی نمانی روندی روندی باپ دے قدماں دے اندر ہی زمین تے بیٹھ گئی ہے نبی پاک علیہ السلام نے جو منظر ویکھیا حضور فرماندے نے اللہ دے بندے تو عدل نہیں ہو کیتا انصاف نہیں ہو کیتا اے عدل نہیں انصاف نہیں اینو دسو نا فیصلہ بادیو ایتھے کیڑے کیس دی سماعت ہوندی پئی ہے اینو دسو نا کیڑے مجرم دا فیصلہ سنایا جا رہا ہے کہ اندر عدل کوئی نہیں کیتا کا دے اندر نہیں عدل کیتا اپنی اولاد اندر عدل نہیں کیتا کا دے اندر انصاف نہیں کیتا پتر آیا ہے جا کے سینے نال لایا ہے بیٹا آیا ہے تو انہیں پشانی دے بوسے دیتے دے پتر آیا ہے تو چک کے گودی اندر بٹھایا ہے ای آئی ہے نہ سینے نال لایا ہے نہ بوسے دیتے نے نہ گودی اندر بٹھایا ہے انہوں زمین تے بٹھا دیتا ہے اے دے اندر عدل نہیں کیتا اے دے اندر انصاف نہیں کیتا کیا تیرے معاشرے دے اندر بیٹیاں دے حق نہیں مارے جا رہے کیا تیرے معاشرے دے اندر بیٹی نہ بے انصافی نہیں کیتی جا رہی شریعام کیتی جا رہی ہے کئی میں حاجی ایسے بیٹھے رہے کئی میں نمازی ایسے بیٹھے رہے اور بھی جی جی انہوں دیاں گے اے شریکہ میں لے کے چلی جائے گی پتہ نہیں یار شریک کا لفظ اسی کتھوں لے کے آگے ہو اپنے رشتہ داران دے بارے نہ قرآن اندر اللہ نے لفظ بولیا نہ نبی پاک نے اپنے فرمان کے اندر لفظ بولیا توڑے اپنے توڑے شریک بن کے بہ گئے نہ کریا کرو یہ نہ کریا کرو اپنے انر پیار کریا کرو بیٹی نہ عدل کریا کرو بابا جی قسم رب ذوالجلال دیے کاش تو اپنی بیٹی دا حق ادا کیتا ہوندا اپنی بیٹی دے نال عدل کیتا ہوندا کدی تیری بیٹی اپنے سوہریاں دے من مینے تے تانے سن کے تیرے دروازے تے آ کے اتھرو نہ بگاندی کدی تو دے نال عدل کیتا ہوندا کدی تو دا حق ادا کیتا ہوندا جڑا شریعت میں ہوندا حق رکھے ہے کدی تیری بیٹی نو ہاتھ اندر طلاق دے کاغذ پڑھا کے تیری چوکھٹ نہ بھیجیا جاتا اللہ بانے عدل کرو اپنی بیٹیاں دے نال انصاف کریا کرو اپنی بیٹیاں دے نال ارے بابا جی صحیح بات تو آن والا مہمان پردیسی تینوں ایک گل کرنا چاہتا ہے ان کو بزرگ ہوں گے تیرا تجربہ ہو گیا ہوئے گا جڑے پتر دے باری ساری زندگی ساری جمع پونجی ہوندے تے لٹا دے لے پتر جوان ہوندے نے اکثر طور تے ویکھے اللہ ماشاءاللہ چنگے لوگ بھی موجود پر اکثریت دے نال پتر جوان ہوندے نے تے کھیڈن نکل جاندے بابا آندا پتر مینوں دوائی لے کے دینا بابا تیرے مرنے ہی نہیں مکدے بابا تیرے تروڑے ہی نہیں مکدے میری ٹیم انتظار اندر ہے میں کھیڈن نو جانا تے میرے فرات کام چل رہے نے میرے دفتر دے اندر اینے کام ہوندے نے جدوں آنا تے ماں تینوں اپنی دوائیاں دی پئی ہوندی ہے ابا تینوں دبان دی پئی ہوندی ہے میں کیڑے کیڑے کام کراں اللہ والےو بیٹی ہے جڑی آندی ابا جی مینوں دسو نا میں روٹی پکا کے دیواں میں چاہ بنا کے دیواں میں اپنے بابے نو مٹھیاں بھراں دسو تے صحیح نا میرے واسطے آرڈر کیے اتنی وفادار بیٹی دے نال تو زیادتی کرنا ہے او دا حق کھا جانا ہے او دے نال عدل نہیں کردا جان دے انہاں فیصلہ بادیو کدی کدی باپ اپنے پیار اندر آ کے اپنی بیٹی نو پتر کہہ کے بلا لیندا ہے بیٹی کہہ کے بلا لیندا ہے اللہ اکبر کدی تسی نہیں ویکھیا ہوئے گا کوئی باپ اپنے بیٹے نو تھی کہہ کے بلاندا ہوئے کدی نہیں ویکھیا ہوئے گا ایدی وجہ پتہ کی ہے ایدا فلسفہ میں آج تیرے سامنے رکھ دینا کیونکہ جناب اولاد جدوں جوان ہوندی ہے نا وقت دان تے تھیاں پتراں والے کام کر جاندیاں نے پتر تھیاں والے کام نہیں کریا کرے کسی ویکھیا نہیں بیٹی اپنے باپ دے نال کام کروا رہی ہے بابے نے فروٹ دی ریڑھی لائی ہوئی ہے تے تھی انہوں تو کے فروٹ دے رہی بابا دکانداری کرتا ہے تے بیٹی آ کے انہوں صفائیاں کر کے دیتی بیٹیاں پتراں والے کام کر جاندیاں نے پتر اللہ ماشاءاللہ کاٹی تسی ویکھے ہون گے ابا جی اج میری بیوی نہیں تے میں نہ روٹی پکا کے تانوں کھاواں این دے کٹ لگا آؤ ذرا توجہ فرمانا غور کرنا عدل کریا کرو اپنی بیٹیاں انصاف کریا کرو بیٹی اللہ دی بہت بڑی نعمت ہے اللہ دی رحمت ہے اے تے کفار مکہ دے کام سن تیرے تیاں دے جمن دے دل تنگ کریا کردے سن اے تے کفار مکہ دے کام سن تیرے بچیاں نوں زندہ درگور کر دیندے سن اپنی بچیاں نوں حق نہیں سی دیا کردے معاشرے دا حصہ نہیں سی بنایا کردے اللہ والے اپنی بیٹیاں عدل کریا کرو او میری ماں بہن میں تینوں ہی دس دیواں گا کہ باپ نے تینوں بڑی محنت تے مشقت دے نال پالے کہ سب آپ نے تینوں بڑی محنت دے نال بڑے پیار دے نال محبت دے نال تینوں پالیا تو ہی اپنے باپ دی قدر کریا کر ماشاءاللہ اہلا سہلا مرحبا میری جماعت دا عظیم سرمایہ مصنف قطب کثیرہ استاذ العلماء مولانا
شیخ عبد المنان راشد صاحب حافظ اللہ تشریف لے آئے. لو جی میں گل مکان لگا, آخری گل کریے. اللہ فرماتے ہیں ان اللہ یحب المقسطین, عدل کرنے والے کو اللہ پسند کرتا ہے. عدل کرنے والے کو عدل کریا کرو, انصاف کریا کرو. کہ اللہ فرماتے ہیں واللہ یحب المحسنین, اللہ نیکی کرنے والے کو پسند کرتا ہے, احسان کرنے والے کو, درگزر کرنے والے کو اللہ پسند کرتا ہے. کہ اللہ فرماتے ہیں واللہ یحب الصابرین, صبر کرنے والے کو اللہ پسند کرتا ہے. اللہ کو اکبر. لوگاں مقدی مکا دیوا. نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دے کول آیا, آگے کہندا کملی والے سوہیا محبوبا اللہ دے نبی کوئی ایسا عمل دسو نا جڑا اللہ نو بڑا محبوب ہوے, اللہ دا کوئی پسندیدہ عمل, اللہ دے محبوب ترین عمل دسو. نبی پاک علیہ السلام فرماتے ہیں قال الصلاۃ لوقتها, وقت مقررہ تے نماز پڑھنا اللہ دا بڑا پسندیدہ عمل ہے, اللہ دا محبوب ترین عمل ہے. اسی کو کبھی پابندی دے نال نماز پڑھیا کرو, اللہ دے محبوب بندے بن جاؤ گے, اللہ دے پیارے بندے بن جاؤ گے. چاہتے ہو فیصلہ آبادی ہو, اللہ دے محبوب بندے بننا, اللہ دے پیارے بندے بننا, پھر وقت دی پابندی نال نماز پڑھو, جماعت نال نماز پڑھیا کرو. نمازاں دکاناں تے بیٹھ کے ضائع نہ کریا کرو. کل مقدی مکان لگا صحابیاں دا اللہ دے نبی اے دے بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو محبوب ہوے, اللہ نو پیارا ہوے. نبی پاک فرماندے نے ثم بر الوالدین, اے دے بعد سب تو افضل ترین عمل اور اللہ دا محبوب ترین اللہ دا پسندیدہ عمل ہے کہ ماں باپ دی خدمت کی جائے, ماں باپ دا تو احترام کیتا جائے, امی تے ابو دا حیا کیتا جائے. فیصلہ پاتی ماں باپ دی قدر کریا کرو, ماں باپ دی عزت اندر زندگی گزارو. اللہ دی قسم انہاں تواڈے واسطے بڑیاں محنتاں کیتیاں, انہاں تواڈے واسطے بڑیاں مشقتاں اندر دیہاڑے گزارے نے. اس باپ دی قدر کریا کر جڑا ادھی ادھی رات جا کے تیرے واسطے محنت کردا رہا ہے, مشقتاں دے اندر وقت گزاریا ہے. اس ماں دی قدر کریا کر جڑی ماں سارا دن اکی تھکی ٹوٹی بستر تے آ کے ڈگدی ہے, ہن میں آرام کراں گی مینوں چین مل جائے گا, تے رونا شروع کر دینا ہے. ماں دی کوئی گل نہیں میرا بیٹا, میں جاگ کے رات گزار لینی ہاں, تینوں گودی اندر لولیاں دے دینی ہاں. حضرات اس باپ چٹی داڑھی والے دا حیا کریا کر, جدی داڑھی دا حیا کرنا تے رب بھی کردا ہے. ماں باپ دی قدر کریا کرو. اللہ اکبر. اللہ والے ہو, ایک گل میں تہاڈے نال ضرور کراں گا, چاہتے ہو نا تانوں معاشرے اندر عزت مل جائے, چاہتے ہو نا تانوں زندگی دے اندر اللہ شہرت نال نواز دے, چاہتے ہو نا اللہ دی غیبی مدد تانوں حاصل ہوے, ماں باپ دی خدمت کریا کر. اللہ دی قسم لوگو, اللہ رب العالمین دے محبوب پیغمبر فرماندے نے دنیا والے ہو جنڈے تے ماپے راضی ہو جان گے انہاں تے اللہ راضی ہو جائے گا. ماں باپ دی رضا اندر اللہ دی رضا ہے, ماپیاں دی ناراضی دی اندر اللہ دی ناراضی ہے. ماں باپ دی خدمت کرنی ہے سونیا, ماں باپ دا حیا کرنا ہے سونیا. اے دی اندر دنیا آخرت دی کامیابیاں. اے جڑا طالب علم تیرے سامنے بیٹھا ہے, اے جڑا گناہگار آ کے سامنے بیٹھا ہے, میرے شہر بیٹھے نے تے میں جیسا گناہگار تقریر کردا پیا, کوئی کمال نہیں, کوئی میرے اندر وکری گل نہیں. اللہ دی قسم اٹھا کے آکھاں گا یار یہ کوئی گل ہے, میرے مولا دی رحمت نے, میرے بڈھے باپ دیاں دعاواں نے میرے واسطے دعاواں کریا کردا سی. میں جاندا سی بیان کرنے واسطے, آندا سی ابو جی میرے واسطے دعا کریا جے, اللہ مینوں میں جا رہا دین دی تبلیغ کرنے واسطے. اللہ سونیا, اللہ رب العالمین دی بارگاہ اندر ابو جی دعا کر دیا جے. ادھی رات نو آندا سی, رات 2 بجے میرا باپ مصلی تے بیٹھ کے دعا کردا ہوندا سی, اللہ میرے دین, میرے پتر نوں دین دا خادم بنا دے وی, اللہ میرے پتر نوں دین دا مبلغ بنا دے وی, اللہ میرے بیٹے نوں دین دی سمجھ عطا فرما دے. اج جو مدنی کریا جا کے بیان کردا پھر رہے, جو میں جیسا گناہگار جامعہ سلفیہ جیسے عظیم ادارے اندر آ کے بابا دین کے تمہیں سنا رہے, میرے بڈھے باپ دی دعاواں دا نتیجہ ہے. لے نو دعاواں ماپیاں دیاں, دنیا آخرت دی کامیابی مل جائے گی. اللہ اکبر. جاندیاں جاندیاں پیغام دیواں گا, اے نا ماپے بچیاں واسطے رب دیاں خاص عطاواں ہوندیاں نے, ماپے بچیاں واسطے رب دیاں خاص عطاواں ہوندیاں نے. ساگ بڑے نے دنیا تے پر ماما ماما ہوندیاں نے, ماما ماما ہوندیاں نے. میری کلے دیے گل نہیں کون سارے جگ دائے, ماپیاں باجوں کردا بیڑا سنجا سنجا لگدا ہے. ماپے انج نے جویں
सिरां ते आपे इंजने जिवें सिरां ते ठंडियां छावां हुंदियां ने ठंडियां छावां हुंदियां ने साग बड़े ने दुनिया दे पर मामा मामा हुंदियां ने सुम्मा बिर्रुल वालिदैन फरमाया माँ बाप की खिदमत करना अल्लाह का पसंदीदा महबूबा होर फरमाया अल जिहाद फी सबीलिल्लाह अल्लाह के रस्ते अंदर जिहाद करना अल्लाह का इन्हां ते अमल करो तुसी मेरे अल्लाह के महबूब और पसंदीदा बंदे बन जाओगे। अल्लाह को दुआ है जो मैं तालिब इल्म ने बयान किया तुसी समाप्त फरमाया अल्लाह सानू सारे नू अमल दी तौफीक अता फरमाए। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून। जज़ाकल्लाहु खैरन हसन जज़ा। बड़े ही आसान अंदाज से वाज़ नसीहत फरमा रहे थे मौलाना इलियास मदनी साहब। अल्लाह ताला इनके इल्म में अमल में बरकत अता फरमाए। अज़ीज़ान गिरामी आप देख रहे हैं कि इस वक्त अल्लाह ताला के फ़ज़ल के साथ हमारे साथ फ़ज़ीलत शेख अब्दुल मन्नान रासी साहब हाफ़िज़हुल्लाह ताला तशरीफ़ फरमा है। मैं आपको इस बात से आगाह करना चाहता हूँ कि शेख साहब सुबह से हॉस्पिटल में दाखिल थे और ड्रिप लगी हुई थी। अभी हॉस्पिटल से सीधे इधर आ रहे हैं। ये हज़रत शेख साहब की आप लोगों के साथ अल्लाह तबारक व तआला के दीन के साथ कुरान के साथ हदीस के साथ जामे सल्फिया के साथ मोहब्बत है। अल्लाह तबारक व तआला से दुआ है कि अल्लाह तबारक व तआला हज़रत शेख साहब को सेहत वाली ईमान वाली लंबी ज़िंदगी अता फरमाए। अल्लाह तबारक व तआला इनके इल्म में माल में जान में इनकी ज़िंदगी में बरकत अता फरमाए। मैं बिला ताख़ीर दावत खिताब देता हूँ मुसन्नफ़ कुतुब कसीरा फाजिल नुक्तादान मुकर्रर शोला नवा हज़रत मौलाना अब्दुल मन्नान रासी साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाहि वकफ़ा वस्सलातु वस्सलामु अला मन ला नबी